بسم اللہ الرحمن الرحیم۔ اج میں تو جہانپور دے حبیب اللہ طارق دی کہانی سنویں دا۔ جہانپور مولی سبزی تے گاجریں دی وجہ کنے مٹھا ڈیہ سڑیندا ہا۔ تماکوں دی کاشت نال کڑواہٹ تے چڑچڑاپن ودھے، نال ہی دولت بھی ودھی ہے۔ رنے جوانے دے روزگار وچ بھی ودھارا تھائے۔ اے دھرتی ادبی حوالے نال کیفی جہانپوری تے فیض ملنگ دی دھرتی سڑیندی ہے۔ بزم کیفی دے صدر دا نام حبیب اللہ طارق ہے، جائیں سوہنی مٹھی ملوک غزل لکھی ہے۔ سریکی شہری وچ دو ہی وڈے ناں آلے طارق ہن۔ ایک شاہ صدر دین دا طارق کھوسا ہے، جن کو ڈوڑھے دا امام آکھیا گئے۔ ہتھ ڈوہیں طارق رچ گئے ہن، ایک ڈھا کتیں بیا خا کتیں۔ دوجا طارق لاکھا ہے، جائیں مٹھی سریکی غزل لکھ کنے جہانپور دے مٹھاج کو ادبی حوالے نال سانپ کھڑا ہے۔ یہ ہائی سکول وچ استاد ہے، چنگا میزبان ہے، تھوتی بالکل کہنی، پیریں پراگڑے پیار دے تے شاند نامی کتاباں چھاپی کھڑے۔ سلیم انصب تے حبیب اللہ طارق جہانپور تے نیڑے تیڑے دے وسیق دے سارے شہریں کو کٹھا کیتی رہندن تے ادبی رونق میلہ لائی رہندن۔ یہ ادب دی شان ہیں، ساڈا مان ہیں، اللہ کرے آباد تے شاد رہون، وستے رہون، ایویں ادب دیاں خدماتاں قائم رہون۔ سریکی تحریک دے حوالے نال اے متحرک نوجوان ہیں، ماں بولی دا عالمی ڈینہ ہوئے اے پروگرام کرویندن۔ این دے علاوہ سریکی دے حوالے نال جتنا بھی کام تھیندا پئے انہاں دا بہت وڈا کردار ہے۔ انہاں دی تنظیم بزم کیفی بڑی متحرک تے منظم تنظیم ہے۔ انہیں اپنے پورے علاقے دے وچ 10-15 کتاباں اپنے بزم دے تھرو چھپوا کنے انہیں دیاں روح نمایاں بھی کروائیں، لوگوں کے مضمون بھی پڑھوائیں۔ ان دے علاوہ یہ یوم اپنے منائی رہندن، کہیں ویلے عاشق بزدار سڈی پین، کہیں ویلے اسلم مرحوم رسول پوری کو سڈیندے ہن، تے کہیں ویلے اے اپنا پورے وسیب دے شاعر ادیب سارے کٹھے کر کے ان دے نال شاماں منائی رہندن۔ یا وجہ ہے اساں کو پیارے لگدن کیونکہ انہیں علم دا ادب دیوا بالیا ہویا ہے۔ سریکی تحریک دے اچھے خاصے متحرک لوگ ہیں۔ میرا چینل سبسکرائب کر گن سو دل بر مولائی توارے وسیب دی ادب تے ثقافتی خدمت کرنا پائے، اور تساں ساڈا حصہ بن کنے ساری حوصلہ افزائی کرو، زیادہ کنے زیادہ سبسکرائب کرو، سارے ویڈیوز ڈٹھیاں کیتیاں کرو تاکہ ساری محنت کم لگے۔ خدا حافظ۔